بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تمام دوستاں سے گزارش ہے کہ میرے چینل نوں لائک کرو، شیئر کرو اور سبسکرائب کرو۔ بھئی سبحان اللہ، سکھی ڈنگ پئے نبھدن ہر سنگت حریص توں دھو کے۔ تے ساڈا کیہ گیا، اپنی نسل پنائی اے ساڈے دشمناں نال کھلو کے۔ او تیرے پچھلے ڈنگ زندگانی دے، میرا دعویٰ اے نبھسن رو کے۔ او جیہڑے بھونکدن کتے سائیاں نوں، ذل مردن ہلکے ہو کے۔ بس سبحان اللہ، الحمدللہ، میرے رب دا لکھ لکھ احسان اے، اوہدی ذات دا دتا ہویا بہوں کجھ اے، ہوندی سوہنی پئی گزران اے۔ او ہک کھڑے ہوئے یار دا ہجر ضرور اے، او وی دل کروایا زان اے، نالے فرحت محبت کوئی جرم تاں نہیں، میرے رب دا ایہہ فرمان اے۔ ادب تن چن تقریباً یاد توسی، یا گل میں یاد دیوائیں چا۔ جتھے ملنا کھیڈے لگ ونجنا، وت لوڑ تے نپنیاں باہیں چا۔ ڈنگ تھوڑ جیہے گزرن وسدیاں شاکر، کسے دتیاں غلط صلاحیں چا۔ کیہڑا شکوہ ہوندا اے چھیڑوآں تے، سٹ گھتن جے سوٹیاں سائیں چا۔ بھئی اللہ واسطے کدی کدی بولیا کر، تیری چپ سن مار گھتیسی۔ ارمان نہ کر، او ہوونی اے جیہڑی رب دی ذات کریسی۔ تے اگے اوڈھر منہ ودے ہٹدے ہو، میرا نت دا چن پردیسی۔ میرے جیوندیاں توں پریشان نہ ہو، مینوں کون حیا سدیسی۔ بھئی توں نال نہ رل پکی واساں دے، ایہہ تاج تے تخت ونجا کے۔ توں کتھے کوئی در در پن سکنا، ساڈے نال بھمبیریاں چا کے۔ مٹھ کنک دی اسلم منگنی پوندی، اللہ پاک دے واسطے پا کے۔ ایہہ پنے ہوئے بھورے کھاونے پوندن، پنج پنج دیہاڑے تا کے۔ دھمی نال فقیر نوں پیندیاں ڈٹھا اے، کشکول تے کاسا چائی وتدا۔ کسی نگری دا شہزادہ دسدا، کیوں پاٹے ہوئے کپڑے پائی وتدا۔ او بھائی مراد کسے مجبوری توں خاموشیاں نوں گل لائی وتدا۔ ایہدے پنن توں ایہہ محسوس ہوندا اے، بندہ ایہہ وی کوئی سجن کھڑائی وتدا۔ کل خیر تاں ہئی بھرے شہر دے وچ ہم تیں دیاں یار مکالاں۔ راتی ویکھ کے چن شرما ویندا، تیرے حسن دی قائم مثالاں۔ او ہئی رب دا ناں گھروں باہر نہ آ، او ڈک تیر نگاہ دے حالاں۔ تیری تانگھ اچ سرگی مر ونجنا، کیویں درد فراق دے تالاں۔ کل شام دے ویلے ہک پھل جیہا چہرہ میں ویکھیا بہوں اداس اے۔ اللہ جاندا اے کوئی مجبوری آس یا کوئی گل آئی خاص اے۔ جدوں پچھیا اس دے کول میں ونج کے، اس دتا نہ کوئی جواب اے، وت صبر وی اے ہن سمجھ گیا کوئی پیار دی آئی گل بات اے۔ آکھیا بھئی تینوں آکھیا نا، توں نانگ نہ پال، ایہہ دشمن دا ہتھیار ہوندن۔ ایہہ سجن کسے دے ہوندے نہیں، ایہہ دو منہ تلوار ہوندن۔ ایہہ تاں سجن کسے دے بن نہیں سکدے، ایہہ تاں ناقابل اعتبار ہوندن۔ توں شاکر سچی مچی کملا ہیں، بھلا نانگ وی کسے دے یار ہوندن۔ او نانگ توں لکھدا شعر بھائی، پنجابی دے وچ او ٹرانسلیٹ کریندا، او آہدا کہ سپ سپ ہوندا اے، اس لڑنا ہوندا، پہلوں پیر سنبھال کے رکھیے۔ اج کہیں دی بلدی دا سیک نہیں ہوندا، اگ اپنی بال کے رکھیے۔ بے نسلے سجن تے شک ہووے، بھانڈا روز اگھال کے رکھیے۔ بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال کے رکھیے۔ بھئی ایڈا نیویاں نال نہ ظلم کریندے، وڈے عقل دا ناں سنگ ترانیاں۔ میں من لینا توں ڈاڈھا سہی، مینوں راہن دے چن نترانیاں۔ او گل کملے تے صبر دی ذہن تے رکھ لئیں، میرے دلبر ڈھیر سیانیاں۔ او جیہڑے مانگویں عقل تے کم کرنی، میں کدی نہ خون سنجانیاں۔ او مخلوق خدا دی بدل ویندی، کدی بھیڑا دور نہیں آوندا۔ ربو ڈنگ انسان دے ہر ویندن، ایڈا کڑما بھور نہیں ہوندا۔ ہووی عزت دا مسئلہ تے بندہ نیویں چھک لے، او ڈاڈھے نال کوئی زور نہیں ہوندا۔ چنگی نبھی دے تے صبر حیا ہوندن، نہیں تے کوئی کمزور نہیں ہوندا۔ بھئی میری روزی لکھی ہے بیڑی وچ، تائیں ملک نوں ڈھوندا راہنا۔ تقدیر پھڑیندی اے بندیاں نوں، میں کدن پھڑیندا راہنا۔ تے کر کر ہنجریلے ویناں نوں ہنجو ہار پروندا راہنا۔ کوئی ایہو جہے قاصد سنگ پھٹدن، میں وی چر تک روندا رہنا۔ ٹھیک ہے دوستو، دوہڑے پسند آؤن تے لائک شیئر ضرور کرنا۔ آخری دوہڑا بھئی، ایہہ کے تائیں میلہ زندگی دا، اس کے تائیں لگیاں رہنا۔ تے جیہڑا فجری آخر چڑھدا اے، اس شام نوں ونج کے لاہنا۔ پہلے پہر توں لے کے دوپہراں تائیں سجناں دا اٹھنا بہنا۔ چوتھے وار حیات سجناں نوں اساں یاد وی کوئی نہیں رہنا۔ اوکے، اللہ حافظ۔